پیارے پاکستانیو، ویلکم، خوش آمدید، جی آیاں نوں۔ تے میرے دوسرے جیہڑے ناظرین نیں، جیہڑے پاکستان توں علاوہ دیکھدے نیں دوسریاں کنٹریاں چ، تے ساریاں نوں ویلکم کیتا جاندا اے اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز تہاڈی خدمت دے وچ اک ہور نواں ٹاپک لے کے آیا واں۔ تے اج دا جیہڑا ٹاپک، اج دی کہانی جیہڑی اے، اوہ ہیگی اے مقدر تے نصیباں دی گل، کہ انسان دے مقدراں چ جو ہوندا اے، اوہ اوہنوں ملدا اے، جو نصیباں چ لکھیا ہوندا اے، اوہ اوہنوں مل کے رہندا اے۔ تے ایسے حوالے نال اج دی ساڈی کہانی اے تے اج دی نصیحت اے۔ تے بادشاہ جا رہیا ہوندا وزیر دے نال تے اوس جگہ توں لنگھدا جس جگہ تے دریا دے کنارے توں لنگھ رہیا ہوندا اے۔ تے دیکھدا کی اے کہ اک بزرگ، اک بابا جی ٹائپ دے بندے تے ورقے پاڑ پاڑ کے نا کچھ لکھ کے تے اوہناں تے روڑھی جا رہیا۔ تے ایہہ دیکھ کے تے بادشاہ وزیر نوں پچھدا اے وی ایہنوں پچھیں نا وی کی کر رہیا اے۔ اوہنوں پچھدا اے وی، بادشاہ پچھن ڈیا وی توں کی کر رہیا ایں؟ اوہنے کہیا، میں جی نصیب جیہڑے نیں نا انسان دے لیکھ، اوہ لکھ لکھ کے تے روڑھ دیاں۔ اوہنے کہیا، لیکھ روڑھن ڈیا؟ بادشاہ اتردا، تھلے جاندا اوہدے کول آپ، کہندا، فیر ویکھ کھاں میرے نصیب کی اے، میرے لیکھ کی نیں۔ تے اوہنوں بادشاہ نوں دسدا اے کہ بادشاہ سلامت، تہاڈی میں جیہڑی نصیب اے، تہاڈا جیہڑا نصیب اے، اوہ تہانوں دس تے دواں، لیکن تسی غصے چ آ جانا یا میں نہیں تہانوں دس سکدا۔ اوہنے آکھیا، توں دس تے سہی۔ اوہنے، بادشاہ سلامت، فیر وعدہ کرو کہ میں جو کہواں گا تسی مینوں کچھ کہوو گے نہیں۔ اوہ سوچدا وی ایسی کیہڑی گل اے۔ اوہدے نال وعدہ کر لیندا، پرومس کر لیندا اے وی ٹھیک اے بھئی، توں دس۔ اوہنوں دسدا اے وی بادشاہ سلامت، تہاڈی جیہڑی شادی اے نا، اوہ تہاڈی بھین نال ہونی، تہاڈی سسٹر نال ہونی اے۔ بادشاہ نوں اک واری تاں غصہ چڑھدا اے، اک اوہنے وعدہ کیتا ہوندا اے، خیر خاموش رہندا اے۔ اوہنوں کہندا اے، آ چک ایتھوں آپدا بھانڈا ٹینڈا، توں تے آ ایہہ نصیب لکھن ڈیا ایں، جھوٹو جھوٹ 44 ماری جانا ایں۔ کہندا، چک ایتھوں۔ اوہ بھئی غصے چ نا دو چار اوہنوں گلاں کر کے تے چلا جاندا اے۔ تے جا کے نا اوہدی اک سسٹر ہوندی، بھین ہوندی اے، تے جا کے نا تے اوہدی شاہ رگ وڈھ کے نا تلوار نال، یعنی کہ دھون اوہدی وڈھ کے، ساری نہیں، لیکن لہٰذا انج مار کے نا دھون تے تلوار، تے اوہنوں سٹ دیندا دریا چ یا سمندر چ یا لا لو کہ نہر چ۔ جس ٹائم سٹ دیندا اے، آپدے ولوں مار کے سٹ دیندا اے کہ لو جی، نہ ہوئے گی تے نہ میری شادی ایہدے نال ہوئے گی۔ تے ہوندا کی اے کہ اگے نا اک دھوبی تے اوہدی جیہڑی بیوی ہوندی نا، اوہ کپڑے دھو رہے ہوندے نیں، اوہناں کول اولاد نہیں ہوندی۔ تے دیکھدے کی نیں کہ انج نا بچی، لا لو 7-8 سالاں دی یا 8 سالاں دی یا 6 سالاں دی، رڑھ کے آ رہی ہوندی اے۔ تے اوہنوں پھڑدے نیں، پھڑ کے ویہندے نیں، تلوار اوہدے وجی ہوندی اے۔ رب اگے دعا کردے نیں کہ یا پروردگار، یا باری تعالیٰ، سانوں توں اولاد تے نہیں دتی۔ تے اوہدے اگے دعا کردے نیں بھئی توں ایہنوں ٹھیک کر دے۔ اوہ لے کے جاندے نیں، ملم پٹی وغیرہ جو وی کردے کراندے نیں، رب اوہناں دی سن لیندا، اوہ بچی بچ جاندی، کڑی جیہڑی بچ جاندی اے۔ خوبصورت بڑی ہوندی اے۔ وقت دے نال نال کی ہوندا کہ اوہ جوان ہوندی اے، اوہ 6-7 سالاں چ لا لو، 8 چ یا 10 سالاں چ جوان ہوندی اے تے خوبصورت بڑی ہوندی اے۔ تے وقت لیندا انگڑائی تے فیر اودھروں دی بادشاہ لنگھدا اے۔ بادشاہ جس ٹائم لنگھدا تے اوہدی نظر پے جاندی اے اوس لڑکی تے، ویہندا بڑی خوبصورت اے۔ تے ویہندیاں سار ای کہ اوہدا دل بے ایمان ہو جاندا اے، اوہدا دل آ جاندا اوہدے تے۔ تے وزیر نوں کہندا وی پتہ کر ایہہ کڑی کنہاں دی اے، یا پتہ کر وی ایہدا والدین کون اے، تے ایہناں نال نا، ایہدے نال میں شادی کرنا چاہنا۔ چلے جاندے نیں۔ وزیر آندا، پتہ پوتا کردا اے۔ اوہ ویہندا کہ اک دھوبی دا بچہ، دھوبی دی کڑی اے۔ اوہدے گھر جاندا، اوہنوں دسدا وی ایس طرح بادشاہ سلامت نا سنیہا بھیجیا اے یا سدا بھیجیا اے یا رشتہ بھیجیا اے تہاڈے ول کہ اوہ تہاڈی بیٹی نال شادی کرنا چاہندا اے۔ اوہناں نوں چاء چڑھ جاندے نیں، خوشی چڑھ جاندی اے۔ اوہ آہندے نیں، سو بسم اللہ جی، اسیں کتھے تے بادشاہ سلامت کتھے، چلو بھئی اسیں تابعدار۔ اوہ لہٰذا من جاندے نیں۔ اوہ وقت آ جاندا، شادی ہو جاندی۔ جس ٹائم شادی ہو جاندی اے نا، شادی کرن توں بعد یعنی کہ ہلے گھر نہیں جاندے، شادی کر کے اوسے ٹائم جاندا بابے کول، بزرگ کول۔ آہندا، ہاں بئی، توں تے آہنا سی میری بھین نال میری شادی ہونی، تے میں اج شادی کر کے آیا واں۔ تے اوہنے، بادشاہ سلامت، رب نہ بھلاوے تے تہاڈی اک بھین ہوندی سی، اوہ کتھے جے؟ اوہنے، اوہنوں تے میں اودوں تلوار مار کے سٹ دتا سی۔ اوہنے کہیا، جے توں سٹ دتا سی نا، تے جا، جا کے ویکھ کہ جے اگر جیہڑی توں شادی کر کے آیا، جیہڑی بیوی اے تیری، جا اوہدے جا کے ویکھ، اگر اوہدی دھون تے نشان ہویا تے سمجھ لئیو تیری بھین ہی اے، تے اگر نہ ہویا تے فیر جو سزا چور دی اوہ میری اے۔ اوہنے ٹھیک، اوہ جاندا اے، جا کے ویہندا تے اوہدے تلوار دا واقعی نشان پیا ہوندا اے۔ جس ٹائم نشان پیا ہوندا تے بڑا پریشان ہو کے اپنے آپ نوں جیہڑا نا تلوار مار لیندا اے۔ تے اس گل نصیباں دی، مقدراں دی کہ جو انسان دے لیکھ چ لکھیا ہوندا نا، اوہدے نال ہو کے رہندا اے۔ بعض لوک ایسے نیں کہ جنہاں کول لکھاں، کروڑاں، ارباں، کھرباں روپے نیں، لیکن اوہناں دی کوشش ہوندی کہ اسیں ہور کما لئیے، لیکن اوہناں ست نسلاں جیہڑیاں بہہ کے کھا لین تے اوہناں کول مکدا نہیں۔ فیر وی اوہناں دی ہوس جیہڑی اوہ ختم ہی نہیں ہوندی کہ اک نصیب جیہڑا اے تہاڈے جو مقدراں چوں تہانوں ملنا ہی ملنا اے، چاہے تسیں ہیرا پھیری کرو چاہے نہ کرو۔ ایہہ سی ساڈا اج the topic, اج دی کہانی کہ جو نصیباں مقدراں چ لکھیا انسان نوں مل کے رہندا اے۔ تے ایہدے نال ہی مینوں دیو اجازت۔ امید اے کہ اگلی ویڈیو وچ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ تد واسطے مینوں دیو اجازت۔ اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔